بابا نجمی صاحب، محترمہ ملک پروین صاحبہ، دوستو، بھراوو، بزرگو، میریو بھینو، سب توں پہلاں تے میں شکریہ کرنا چاہنا، ودھائی دینا اوہناں دوستاں، بھراواں، پنجابی دے سپوتاں نے جنہاں ایہہ اج محفل جمائی اے اور ایہہ تقریب، اس دا اہتمام کیتا اے اور سانوں سب نوں اوہناں سدا دتا اے، جنہاں دے سدے تے اسیں آئے ہاں۔ ایہناں نے اک واضح اور دلیر قدم چکیا اے اور سانوں ایہناں دے نال اس قدم ہی نہیں، اخیرلی منزل تک جانا ہوئے گا۔ اور سارے زندہ باد جی، زندہ باد۔ ایتھے چونکہ پروفیسر صاحبان وی آئے نیں، دانشور وی نیں، زیادہ سوچ وچار کرن والے پنجاب تے، ماں بولی تے، اوہدے اثر تے، میں اوہناں ولوں، اوہناں بھراواں اور بھیناں ولوں میں ایہہ ساری قوم نوں اک سوال کرنا چاہنا۔ میرا سوال ایہہ وے کہ کیا اوہ دس سکدے نیں کہ دنیا دی 50 ترقی یافتہ قوماں، اوہناں نوں لے لو، 50 ترقی یافتہ قوماں، 50 ترقی یافتہ قوماں وچ جیہڑیاں کہ واضح ثبوت اے اوہناں ترقی دا، اوہناں دی ترقی دا واضح ثبوت اے۔ ثبوت ایہہ وے کہ اوہ چند تک وی پہنچے نیں، اوہ خلاواں نوں چیر کے مریخ پہنچ رہے نیں، اوہناں نے چھاتیاں سینے چیر کے دل نویں لا دتے نیں، اوہ سمندراں دے سینے چیر کے 5-5 میل تھلے جا کے سانوں فلماں وکھا رہے نیں۔ ایہہ واقعہ اے، اوہناں ترقی کیتی اے۔ موٹر کار اوہناں بنائی، ریلوے انجن اوہناں بنایا، ہوائی جہاز اوہناں بنائے، سیٹلائٹ اوہناں بنائیاں، ٹیلی ویژن اوہناں بنایا۔ ٹیلی ویژن تسیں دیکھو کہ 2000 میل دور اک باؤلر گیند سٹ لیا اور تسیں اوسے وقت اپنی بیٹھک وچ بیٹھ کے، اپنے گھر بیٹھ کے اس گیند دے تروپے وی، 100 میل دی رفتار تے اوہ گیند سٹدا اے اور تسیں 2000 میل دور بیٹھے اوسے وقت اوہدے تروپے وی گن سکدے او۔ ایہہ اوہناں قوماں بنائیاں جنہاں نے ترقی کیتی اے۔ اساں نہیں کوئی ترقی کیتی، کوئی ایجاد ساڈے ذمے کوئی نہیں۔ ساڈے ذمے اکو بندے نوں، اکو پنجابی نوں ملیا سی انعام جی، نوبل انعام اکو بندے نوں ملیا سی، اس نوں وی اسیں اپنا نہیں سمجھدے۔ ہن ایہہ جیہڑا اے، اچھی گل اے، کیا کہنا؟ ایہہ میں پچھنا، کیا کسے ایہناں 50 قوماں وچوں کسے اک قوم نے ترقی کیتی اے؟ ڈاکٹر عبدالسلام۔ کسے اک نے ترقی کیتی اے اپنی ماں بولی وچ، کسے توں علاوہ کسے زبان نوں، کسے زبان وچ اپنے بچیاں نوں پڑھا کے؟ کیا جرمناں نے انگریزی پڑھائی اے بچیاں نوں؟ کیا فرانسیسیاں نے، کیا فرانسیسیاں نے چینی وچ تعلیم دتی اے؟ کیا اطالویاں نے اوہ جاپانی پڑھائی اے؟ کیا جاپانیاں نے اطالوی پڑھائی اے؟ سب نے اپنے بچیاں نوں ماں بولی پڑھائی اے۔ چینیاں نے چینی پڑھائی اے، فرانسیسیاں نے فرانسیسی پڑھائی اے، انگریزاں نے انگریزی پڑھائی اے، جرمناں نے جرمنی پڑھائی اے، روسیاں نے روسی پڑھائی اے۔ اوہ قوماں کتھے نکل گئیاں نیں؟ اسیں اجے اپنے بچیاں نوں الجھناں پائیاں نیں۔ اوہناں نال اسیں انگریزی چ گل کرنے آں، اوہ انگریزی نوں اردو وچ لیاندے نیں۔ اوہناں دا دماغ اردو لیاندا اے، اردو توں پنجابی لیاندا اے۔ پیو کھلوتا ہوندا کہہ رہیا، "پنجابی چ بول۔" اوہ انگریزی توں ترجمہ کر کے اردو چ کردا، اردو توں پنجابی چ کردا اے، فیر اوہ گل کردا اے۔ اینے الجھے رستے تے صدیاں تے محیط اوہ قوماں کتھے اگے نکل جاندیاں نیں، ساڈا بچہ اجے ترجمہ ہی کر رہیا ہوندا اے۔ سو اس گلے ایہہ بڑا ضروری اے کہ ماں بولی وچ پڑھایا جائے بچیاں نوں۔ بلھے شاہ دی پنجابی، وارث شاہ دی پنجابی، سلطان باہو دی پنجابی، بابا فرید دی پنجابی۔ خواجہ فرید پنجابی۔ بابا فرید دی پنجابی دے اشلوک، 80% جیہڑی سکھاں دی گرنتھ صاحب اے، اوہ اشلوک نیں بابے فرید دے۔ خواجہ فرید دی پنجابی۔ ایہہ پنجابی زبان ہی ساڈے واسطے ترقی دا ذریعہ بن سکدی اے، ورنہ ترقی نہیں ہونی اگر ایہہ انگریزیاں یا کوئی ہور زباناں بولدے رہے۔ اور اپنی زبان بولاں گے، اوہدے چ سوچاں گے، اوہدے چ خواب ویکھاں گے تے اوہدے وچ اسیں ترقی کراں گے۔ اور ایہہ وقت لنگھدا جا رہیا اے، اسیں پچھے رہندے جا رہے آں۔ ہن پنجابیاں نوں بولنا چاہیدا اے، نکلنا چاہیدا اے۔ ایہہ ورنہ میں بابا جی، تہاڈی اجازت نال، تہاڈی اجازت نال، تہاڈے گوڈیں ہتھ لا کے اک قطعہ پڑھنا چاہنا اپنا۔ بسم اللہ۔ اجازت، اجازت۔ بسم اللہ۔ ایہدا عنوان اے شہر دے لوک۔ پنجابیاں نال ایہہ ہونا جے، شہر دے لوک۔ جدوں چور سرہندیوں ہٹ جاوے، جدوں چور سرہندیوں ہٹ جاوے، تاں ڈر ڈر اکھاں کھولدے نیں۔ جدوں چور سرہندیوں ہٹ جاوے، تاں ڈر ڈر اکھاں کھولدے نیں۔ جدوں لتاں باہواں کٹ جاون، ایہہ مردے اودوں بولدے نیں۔